السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم
وبوجهه الكريم وبسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب اعوذ بک من ھمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت مقدس کتاب چوتھے پارے دے پہلے رکوع چوں تلاوت کیتی ہے۔ اللہ تبارک و تعالی نے دنیا دے اندر 3 گھر ایسے بنائے نے کہ کائنات دے اندر جنہ 3 گھراں دی کوئی مثال نہیں ملتی، انہاں 3 گھراں دے وچوں سب تو پہلا رب دا گھر بیت اللہ، دوسرے نمبر تے مسجد اقصی بیت المقدس، اور تیسرے نمبر تے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیاری مسجد نبوی۔ پوری زمین دے اندر کوئی بھی مسجد انہاں 3 مسجداں دا ثواب دے اعتبار نال، مرتبے دے لحاظ نال، شان دے لحاظ نال کوئی دنیا دی مسجد ادا مقابلہ نہیں کر سکتی۔ اللہ دی ذات نے جدو کائنات نو بنایا، زمین بن گئی ہے، سب تو پہلے کائنات دے اندر رب دا گھر بیت اللہ بنے ہیں۔
اس تو بعد دنیا دے اتے آبادی ہوئی ہے، لوگاں نے اپنے مکان بنائے نے. ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکہ. تفاسیر دے اندر یہ بات ملتی ہے. امام قسطلانی رحمہ اللہ نے بخاری دی شرح دے اندر اس بات دا تذکرہ فرمایا ہے. یہ جڑا بیت اللہ اسی دیکھنے ہاں نا کہ رب دا گھر ہے، یہ تقریباً 10 دفعہ تو زیادہ تعمیر ہو چکی ہے. سب تو پہلی جڑی تعمیر یہ رب العالمین نے کروائی سی، اپنے فرشتیاں کولوں کروائی سی. تائیں تے رب نے کہا کہ زمین دے اتے سب تو پہلا اے میرا گھر بنیا، اس تو پہلے کوئی مکان نہیں سی، کوئی گھر نہیں سی. اس تو بعد اللہ رب العالمین دی ذات نے نبیاں کولوں ایدی تعمیر کروائی ہے. جناب ابراہیم علیہ السلام دا جڑا دور آیا ہے، دنیا دی اتے بڑے بڑے سیلاب بھی آندے رہے، رب دا گھر ختم ہو گیا، نشان ہی مٹ گئے. تا حضرت ابراہیم علیہ السلام دی تعمیر بڑی مشہور ہے کہ بیت اللہ دا نشان ختم ہو چکیا سی. اینیاں دنیا دی اتے تبدیلیاں آئیاں تے رب العالمین دی ذات نے جدو حضرت اسماعیل علیہ السلام جوان ہوئے نے، حضرت ابراہیم علیہ السلام انتہائی بڑھاپے دے اندر چلے گئے. اللہ دی ذات نے فرمایا میرے ابراہیم خلیل علیہ السلام جاؤ مکے دے اندر، جتھے اپنی بیوی اور بیٹے اسماعیل نو آباد کر کے آئے ہو، جاؤ اس جگہ تے جا کے میرا گھر تعمیر کرو. قرآن کریم نے اس بات کا ذکر فرمایا ہے کہ حضرت ابراہیم علیہ السلام چلے نے کئی دن راتاں دا صبر کیتا ہے تے رب دا خلیل اس مقام دی اتے پہنچے نے جس مقام دی اتے اج بیت اللہ موجود ہے. اپنے بیٹے حضرت اسماعیل علیہ السلام نو نال لیا ہے اور اس بات تو آگاہ کیتا ہے کہ میرے بیٹے اسماعیل علیہ السلام رب دی ذات نے ساڈے کولو ایک اور نیکی دا تقاضا کیتا ہے. ابا جی کیڑی نیکی ہے؟ کہ رب العالمین نے فرمایا کہ ایتھے میرا گھر تعمیر کر دیتا جائے. باپ بیٹا پتھر جمع کر رہے نے. مورخین نے بڑے بڑے ایتھے قول نقل کیتے نے کہ رب دا خلیل بڑھاپے دے اندر کدی صفا پہاڑی تو پتھر لیا رہے نے، کدی مروہ تو لیا رہے نے. اور بعض مورخین نے بیان کیتا ہے کہ رب دے خلیل کوہ طور تک گئے نے، اتھوں پتھر اٹھا اٹھا کے لے آئے نے. بڑی دور دراز دے علاقیاں تو پتھر لے آندے نے رب دے گھر دی تعمیر واسطے. تے اللہ رب العالمین نے تذکرہ فرمایا ہے، فرمایا وَإِذْ بَوَّأْنَا لِإِبْرَاهِيمَ مَكَانَ الْبَيْتِ. اللہ دی ذات نے جبریل نو بھیجیا کہ جاؤ میرے جبریل بیت اللہ دیاں بنیاداں دی نشاندہی تسی کر کے آؤ میرے خلیل دے کول. اللہ دا خلیل بیت اللہ دی تعمیر لی تیار. تیرا فرماتے نے وَإِذْ بَوَّأْنَا لِإِبْرَاهِيمَ مَكَانَ الْبَيْتِ. اساں بیت اللہ دی نشاندہی آپ کر دیتی ہے. اللہ دے خلیل نے جڑا بیت اللہ تعمیر کیتا ہے اے دا کمرہ جنہ اج اے او کمرہ نہیں سی بلکہ حتیم والی جگہ بھی بیت اللہ دے کمرے شامل تھی.
اج اسی ویکھنے ہاں کہ بیت اللہ دا کمرہ ہے، او دے نال ایک جگہ چھوٹی چھوٹی چار دیواری ہوئی ہے، جگہ خالی ہے جتھے بیت اللہ دا پرنالا گر رہا ہے، اے جگہ بھی رب دے خلیل نے بیت اللہ دے کمرے دے اندر شامل فرمائی تھی، بن گیا رب دا گھر۔ لیکن اج کیوں باہر ہے؟ بیت اللہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک جدو 35 سال دی سی، بیت اللہ گر گیا، اے دے اندر اگ لگ گئی، دیواراں بوسیدہ ہو گئیاں، چھت سڑ گئی، مکے والے کٹھے ہو گئے، کہنے لگے رب دے گھر دی تعمیر کیتی جائے۔ اللہ دے نبی نو نبوت ہجے نہیں ملی، 5 سال بعد رب نے نبوت دیتی۔ سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہ بیان کر دینے کہ میرے ابا جی حضرت عباس پیغمبر علیہ السلام دے چاچا، اے بھی تعمیر دے اندر شامل۔ مکے والیاں نے اعلان کیتا ہے کہ بیت اللہ دی تعمیر کرنی ہے، اے دے اندر سودی کاروبار دا پیسہ نہ آوے۔ مسلمانوں غور کریا جے، ہے کافر نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو نبوت اس تو 5 سال بعد ملی۔ مکے والے کہنے لگے اے دے اندر چوری دا پیسہ بھی نہیں، دھوکھا بازی دا پیسہ بھی نہیں، سود دی کاروبار بھی نہیں، شراب دی کمائی بھی نہیں، بیت اللہ دی تعمیر واسطے بالکل خالص پیسے جمع کرنے نے۔ کر لے جمع، ہو گئی کمائی تے حساب لایا، جن نے پیسے جمع ہوئے نے اے نال کمرہ وڈا نہیں بن سکدا، کہنے لگے کمرہ چھوٹا کر دئیے۔ اے حتیم والی جگہ، حتیم دا معنی ہی محتوم چو نکلیا جدا معنی ہوندا چھڑ دینا ہے، کسے جگہ نو کسے جگہ تو علیحدہ کر دینا۔ مکے والے نے کیا کہ پیسے تھوڑے نے لہذا بیت اللہ دا کمرہ چھوٹا بنا دئیے، انہاں او جگہ رہن دیتی۔ اے دے اندر بھی اللہ دیاں کنیاں حکمتاں سن۔ اج ہر مسلمان دا دل کردا ہے کہ میں بیت اللہ دے کمرے چ نماز پڑھا، لیکن دروازہ نہیں کھولدا۔ رب دی ذات نے اس طریقے نال غریباں واسطے بھی بیت اللہ دی جگہ دے اندر نماز دا اے ذریعہ بنا دیتا ہے کہ میرے غریب بندے بھی ایتھے نماز پڑھ لیں گے۔ اس وجہ تو چھوڑیا گیا ہے۔ جناب ابراہیم علیہ السلام بیت اللہ دی تعمیر کر رہے نے۔ حضرت ابراہیم علیہ السلام پتھر تے کھڑے ہو گئے، پتھر رب دے حکم نال اللہ دے خلیل دے نال نال ہی چل رہا ہے۔ اللہ دے گھر دیاں بنیاداں بلند ہو رہی نے تے کنے تقدس نہ رب دا گھر بنایا جا رہا ہے۔ اللہ نے ذکر کیتا ہے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ، اللہ دا خلیل مستریاں دا کام کر رہا، معمار بنے نے تے جناب اسماعیل علیہ السلام پتھر اٹھا اٹھا کے لے آ رہے نے، دیواراں بلند ہو رہی نے۔ اللہ دا خلیل دعا کر رہا ہے ربنا تقبل منا، اللہ ویکھ لے میں بڑھاپے دے اندر میرا بیٹا تے میں مل کے تیرے گھر دی تعمیر کر رہے ہیں، اللہ انہوں قبول فرما لئی۔ نیکی کرنی اینی مشکل نہیں جنی رب دی عدالت دے اندر قبولیت دی دعا کرنی چاہی دی ہے۔ مسجداں بن جاندیاں، مدرسے بن جاندے، بڑے بڑے نیکی دے کام حج بھی بندہ کر لیندا ہے، لیکن اللہ والے ہو رب کولوں اے بھی نال دعا کیتی جائے مالکا جی اپنے دروازے تے چکا لے آئی،
پانچ ٹائم اگر اپنے سامنے سجدے دی توفیق دیتی یا تے سجدے قبول بھی فرما لے اللہ جے مسجد دی تعمیر دی توفیق دیتی یا اللہ انہوں اپنے دربار دے اندر قبول بھی فرما لے کدے بھی ذہن دے اندر اے بات نہ ہے کہ میری نیت بڑی خالص اللہ دے خلیل نالوں ود کے کسے دی نیت خالص نہیں ہو سکتی اللہ دے دو نبی جناب ابراہیم علیہ السلام اور اسماعیل علیہ السلام دوویں باپ بیٹا تعمیر کر رہے ہیں تے نال نال دعا ہو رہی ہے بنیاداں بلند ہو رہی ہیں دیواراں چکیاں جا رہی ہیں تے فرماندے نے ربنا تقبل منا اللہ اینو ساڈے کولوں قبول بھی فرما لے دعاواں کیتیاں جا رہی ہیں اللہ دا کر تعمیر ہو گیا رب دے کر دی تکمیل ہو گئی تے رب دے خلیل نو رب نے حکم کی دیتا ہے اللہ فرماتے نے وَأَحِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ بیت اللہ بن گیا مکمل ہو گیا تے رب دی ذات کہہ رہے نے دوویں ہی میرے نبی باپ بیٹا مل کے تے بیت اللہ دیاں صفائیاں کر دے وہ مکان بنانے ہیں نا اٹاں روڑیاں دا کچرا پھیل جاندہ ہے بیت اللہ بنایا ہے اس جگہ دی اتے پتھراں دے ٹکڑے اللہ دی ذات نے کسے ہور نو حکم نہیں دیتا اللہ کہہ رہے نے وَأَحِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ اسا اپنے دعا نبیاں نو کہا ہے کہ میرے نبیوں کر میرا بنایا بھی تسا ہے ہن کی کرنے چاڑو پکڑ کے میرے کر دیاں صفائیاں شروع کر دے اج اسی نہیں مسجداں دی صفائی والا ہوندے جی خادم جو رکھے ہیں جی مسجد دے اندر قاری صاحب دے انہاں دی ذمہ داری صفائی دی نانا اللہ دی ذات نے اس بات نو یاد رکھیا جے مسجد دی صفائی نو میرے رب نے جنت دا ٹکٹ بنا دیتا ہے یقین نہیں ہوندا صحیح بخاری دی روایت میرے پاک پیغمبر علیہ السلام نے بیان کیتا ہے اللہ دی ذات نے ایک دن میرے سامنے میری امت دیاں نیکیاں دی لسٹ پیش کر دیتی کہ میری امت نو کیڑی کیڑی نیکی ملدی ہے کہ تہاڈی امت دی قسمت دی اندر کیڑی نیکی ہے اور کیڑا کیڑا گناہ انہاں نو ملے گا آقا فرماتے نے میں کی دیکھیا ہے اور دی اندر اے بھی لکھیا سی کہ قیامت دے دن کئی لوگاں دی نجات اس بات تے ہو جائے گی انہاں نے رب دے گھر دے وچوں ایک تنکا پکڑ کے تے باہر سٹیا رب نے نیکی دے کے جنت دے دیتی ہے ایک تنکا تے قسمت نہ قسمت بخاری شریف دی روایت ہے پاک پیغمبر علیہ السلام دی مسجد دے اندر ایک دور دراز تو ویکھدی وکاندی بی بی آئی ہے کالے رنگ دی اما جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا کول بیٹھ جایا کر دی اپنے دکھڑے سنایا کر دی کہ میرے تے فلاں بھی ظلم ہویا میرے تے فلاں بھی ظلم ہویا پاک پیغمبر علیہ السلام نے اس بی بی نو جدا کوئی رشتہ دار نہیں اپنی مسجد دے اندر خیمہ لگا دیتا ہے اے بی بی دا کوئی رشتہ دار نہیں تے پیارے پیغمبر علیہ السلام نے مسجد نبوی دے کونے تے خیمہ لگا دیتا ہے کہ بی بی تو رب دے گھر دے اندر رہیا کر تیرا کوئی رشتہ دار نہیں رب دا گھر تے تیرے واسطے کھلا ہے نا رہ رہی ہے صفائی کر رہی ہے وقت آ گیا رات کا ٹائم ہے پاک پیغمبر علیہ السلام دی صحابیہ اچانک بیمار ہوئی رب نو پیاری ہو گئی پاک پیغمبر علیہ السلام سو گانے
تے صحابہ اکرام نے جلدی جلدی دے کفن دفن دی تیاری کی تھی، قبر کھودی، رات دی تاریکی دے اندر ہی اینو دفن کر دیتا ہے۔ صبح ہوئی، آقا نے خیال نہیں کیتا، 2-3 دن اس طرح ہی گزر گئے تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ او بی بی نظر نہیں آ رہی جیڑی میری مسجد دی صفائی کریا کر دی تھی۔ تے صحابہ رض کر دینے اللہ دے نبی جی قد ماتت، او فلاں رات نو فوت ہو گئی سی۔ تے میرے آقا حیران پریشان، آقا فرماتے نے حلا آذنتمونی، میرے صحابہ تسا مینو کیوں نہیں اطلاع دیتی؟ آقا جی تسی ستے سو اسا تانوں بے آرام کرنا گوارا نہیں کیتا، اسا پئی او دے کفن دفن دا انتظام کیتا ہے، او دا جنازہ پڑھیا دفن کر دیتا ہے۔ تے میرے آقا اے نہیں کہ اوتھے ہی کہہ دیتا ہے ٹھیک ہے اللہ انہوں اودی بخشش کرے۔ پیارے پیغمبر علیہ السلام نے صحابہ نو نال لیا، آقا فرماتے ہیں دلونی علی قبرہا، چلو میرے صحابہ بقی قبرستان دے اندر دفن کیتی گئی ہے بی بی، آقا فرماتے نے دلونی علی قبرہا، مینوں دی قبر دسو کتے میں۔ صحابہ نال گئے، میرے آقا دی قبر تے کھڑے ہو گئے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آقا نے او دی قبر تے کھڑے ہو کے جنازے دی نماز انج پڑھی ہے جے میں سامنے میت رکھ کے جنازہ پڑھیا جاندہ ہے۔ تے آقا فرماتے نے اب میرے صحابہ کوئی بھی فوت ہو جائے مینوں ضرور دسیا کرو، جدوں میں رب دے سامنے فوت ہون والے مرد عورت واسطے دعا کرنا اللہ میری دعا نال او دی قبر نو روشن فرما دیندے نے۔ اینی عظمت والی بی بی کہ میرے آقا او دی قبر تے خود گئے نے جنازہ پڑھے، او دی قبر دے اتے کھڑے ہو کے جنازہ پڑھے، اینی فضیلت والا عمل۔ تے پیارے ابراہیم علیہ السلام نو رب نے حکم دیتا ہے کہ رب العالمین نے فرمایا صفائیاں کر دیو، بیت اللہ دی صفائی ہو گئی، اللہ تیرا گھر صاف ستھرا ہو گیا ہے۔ کہ رب العالمین نے دوسرا حکم دیتا ہے، اللہ فرماتے نے وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ، میرے خلیل جی رب جلیل کی حکم ہے، اے نہیں کیا کہ اپنے بیٹے نو کہہ دے ہو کہ جوان اسماعیل علیہ السلام او دی آواز بھی بلند ہے، نہ رب نے کی فرمایا ہے، اللہ فرماتے نے میرے خلیل اذن فی الناس بالحج، جاؤ جبل ابی قبیس تے کھڑے ہو جاؤ، اونچی پہاڑی تے رب دا خلیل کھڑا ہو گیا ہے، اللہ کی کرنا ہے؟ تے رب العالمین فرماتے نے اذن فی الناس بالحج، میرے خلیل اعلان کر دیو کہ لوگو آؤ رب دا کار بن گیا ہن حج واسطے آیا کرو۔ اللہ دے خلیل نے اگے عذر کی پیش کیتا ہے، آندے نے ان صوتی عذاب، اللہ ویکھ لے میں 100 سال تو زیادہ عمر والا وڈیرا بابا ہو گیا، آواز میری پست ہو چکی ہے، اللہ میری آواز کتھوں تک جائے گی؟ تے رب العالمین نے فرمایا وَنَادِي وَعَلَيْنَا الْبَلَاغُ، میرے خلیل تہاڈا کم ہے پہاڑی دے اتے کھڑے ہو کے اعلان کرنا، دنیا دے کونے کونے تے تہاڈی آواز میں آ پہنچا دیواں گا۔ بلکہ بعد نے لکھیا ہے کہ حضرت ابراہیم علیہ السلام دی آواز خالی دنیا دے کونے کونے تے رب نے نہیں پہنچائی، بلکہ عالم ارواح تک جڑیاں روحاں ہجے عالم ارواح دے اندر نے جنہ دنیا تے بعد دے اندر ہونا ہے، رب دی ذات نے اپنے خلیل دی آواز اتروں تک پہنچا دیتی ہے۔
اور مورخین نے لکھے ہیں، مفسرین نے، اللہ دا خلیل جدو کھڑا ہویا نا اعلان کرنے لگے نے کنہ لفظاں نال، فرماتے نے یا ایوہ الناس ان اللہ قد اتخذ بیتا فحجوہ، دنیا جہان دے لوگوں اللہ دا گھر بن گیا، آ جاؤ اے دا حج کریا کرو۔ اللہ دے خلیل نے او جڑی دعا کیتی سی اپنے بیٹے اور بیوی نو جدو آباد کر کے گئے نے ادو بھی دعا کیتی ہے، آندے نے فجعل افئدۃ من الناس تہوی الیہم، اللہ لوگاں دے دل بیت اللہ وال مائل کر دے، ادھر نو مائل کر دے، لوگ دور دراز دے سفر کر کے آن تے رب دے خلیل نے جدو اعلان کیتا ہے، اللہ دی ذات نے فرمایا میرے خلیل تیری آواز دنیا تے پھیل گئی ہے، بلکہ البدایہ دے اندر بھی اور تیکر نے بات نو لکھیا ہے کہ جدو رب دا خلیل کھڑا ہویا نا جبل ابی قبیس دے اتے اعلان کرن لگے نے، اللہ دی ذات پہاڑاں نو حکم دے دیتا ہے، پہاڑوں میرے خلیل نالو نیمے ہو جاؤ تاکہ ٹکرا کے میرے خلیل دی آواز پیچھے نہ آ جائے۔ کونے کونے تک آواز پہنچ گئی ہے۔ اج مکے دے اندر جاندے ہو دیکھ دے ہو کہ کتوں کتوں لوگ آئے نے رب دے گھر دا حج کرن واسطے، کنی کنی دور دراز دے علاقے تو اج تے سفر دیاں سہولتاں نے، کدی او بھی وقت سی کہ جدو رب نے بات کہی سی یا تو کا رجالن والا کل ضامر یاتین من کل فج عمیق، میرے خلیل گھبراندے کیوں؟ بیت اللہ دا حج کرن واسطے لوگ پیدل بھی آؤں گے، سواریاں تے سوار ہو کے بھی آؤں گے، من کل فج عمیق، بڑے بڑے لمبے سفر تے پینڈے طے کر کے اے میرے خلیل تیرے بنائے ہوئے بیت اللہ دی زیارت کرن واسطے آؤں گے۔ صحیح بخاری دے اندر آندا ہے نبی علیہ السلام نے فرمایا بڑے بڑے نبی حج کرن واسطے رب دے گھر دا ہے، اس تو بعد جنوں بھی رب نے نبوت دیتی ہے جناب عیسیٰ علیہ السلام تک، اور نبی علیہ السلام آخری نبی نے، ہر نبی اپنے دور دے اندر رب دے گھر بیت اللہ دا حج کردا رہا، بیت اللہ تے حاضری آ کے دیندے رہے، بن گیا بیت اللہ، تعمیر ہو گئی، حج واسطے لوگ آ رہے نے، تے رب نے کنا مقام دے دیتا ہے۔ ایسے بیت اللہ دے اندر دو پتھر نے، دو پتھر، ایک حجر اسود، نبی علیہ السلام نے فرمایا نزل الحجر الاسود من الجنہ، اللہ دی ذات نے حجر اسود نو جنتوں بھیجیا سی، اور دوسرا رکن یمانی والا پتھر ہے، رکن یمانی اگر موقع مل جائے تو اس جگہ تے بندہ ہاتھ لا کے گزر جاندہ ہے، نہ موقع ملے تو ویسے ہی گزر جائیدا ہے، لیکن حجر اسود یہ واسطے علیحدہ حکم نے، یا تے بوسا لے لو، نہیں موقع ملا ہاتھ لا کے چوم لو، نہیں موقع ملیا چھڑی لا کے انہوں چوم لو، یہ بھی موقع نہیں ملیا تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا دوروں ہی اس طرح اپنے ہاتھ دا بسم اللہ اللہ اکبر کہہ کے اشارہ کر دیو، کنی عظمت دے اندر۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا نزل الحجر الاسود من الجنہ وہی اشد بیاضا من اللبن، اللہ نے جدو حجر اسود نو زمین تے بھیجیا ہے، اے دا رنگ دودھ نالوں بھی زیادہ سفید تے چمک اینی کو، آقا فرماتے نے اگر اللہ حجر اسود تے رکن یمانی ان دو پتھراں دی چمک ختم نہ کر دے، فرمایا پوری زمین دے اتے رات ختم ہو جاندی، انہاں دی چمک دی وجہ نال ساری دنیا دی اتے روشنی ہو جاندی، کسے جگہ تے رات دا تصور بھی باقی نہ رہتا، لیکن فرمایا فاطمہ صلی اللہ نورہما،
اللہ نے انہاں دوواں دی روشنی ختم کر دیتی تے صحابہ پوچھے آقا پھر کالا کیویں ہو گیا ہے؟ یہ جو حجر ابیض سی سفید سی تے اینو حجر اسود ان کالا پتھر کیوں کہنے ہیں؟ تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا فَسَوَّدَتُ خَطَايَا بَنِي آدم، اللہ دی رحمت کو زندگی دے اندر پاپ کر کر کے تھکیا ہویا آدم دا بیٹا رج رج کے گناہ کیتے تے دل دے اندر توبہ دی نیت آ گئی، اللہ دے کردہ طواف یا حج عمرہ کرن واسطے چلا گیا ہے کہ ربا مینوں اپنے گھر دے اندر حاضری دی توفیق دے دے، آئندہ میں گناہ نہیں کرانگا۔ سچی نیت لے کے آقا فرماتے نے جدو حجر اسود نو چومدا ہے یا اے دے ول اشارہ ہی کر لیندا ہے تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے دی پچھلی زندگی دیاں ساریاں سیاکاریاں اللہ حجر اسود دے اندر منتقل کر کے اینو گناہاں تو انج بری فرماندے نے کہ والدۃ امہ جویں اے دی ماں نے اج ہی بچے نو جنم دیتا ہے، جیویں او بچہ گناہاں تو بری ہے ایویں اینو چمن والا بھی گناہاں تو بری ہو جاندا ہے۔ اے حجر اسود دی عظمت تے خالی پھر ایتھے ہی نہیں، آقا فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا، اللہ جمعے دا ٹائم ہے، خطبے دا ٹائم ہے، گھر بھی تیرا ہے، قبولیت دیاں گھڑیاں بھی نے، ربا جننے تیرے گھر دے اندر مرد و خواتین آئے نے، مالکا اس پتھر نو چمن دی توفیق دے دے، اپنے گھر بیت اللہ دے اندر حاضری دی توفیق عطا فرما دے، اپنے سونے حبیب دی مسجد دے اندر جڑی سونے حبیب نے اپنے ہتھاں نال تعمیر کیتی ہے، ربا او دے اندر بھی بار بار حاضری دی توفیق عطا فرما دے۔ اللہ جنہ واسطے تیرے پاک پیغمبر علیہ السلام نے دسیا ہے کہ حجر اسود قیامت دے دن انہاں دے ایمان دی گواہی پیش کرے گا، ربا سانو انہاں دے اندر شامل فرما لے۔ حجر اسود قیامت دا دن ہوئے گا تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اس حجر اسود نو رب دی عدالت پیش کیتا جائے گا، لہو عینان، اللہ اینو دو اکھاں عطا فرمان گے، ولسان ینطق بہ، اللہ اینو زبان دیں گے، قیامت دے دن حجر اسود بولنا شروع کر دے گا تے کی کرے گا، وَيَشْهَدُ لِمَنْ قَبَّلَهُ أَوْ اسْتَلَمَهُ، جن نے اینو چومیا یا جن نے اینو اشارہ کر لیا اے دے ایمان دی گواہی حجر اسود پیش کرے گا تے رب دی جنت دے دروازے کھل جان گے۔ کیسا رب دا فضل ہویا، ایک اے پتھر تے دوسرا رکن یمانی والا پتھر ہے، اور تیسرا پتھر ہوئے کہ جس پتھر دے اتے رب دے خلیل نے بیت اللہ دی تعمیر کیتی ہے، جنہ مکہ دیکھے ہے عمرے تے گئے نے، حج تے گئے نے، اور نہ دیکھے ہے کہ مقام ابراہیم والا جا پتھر ہے نا او دے اندر اللہ دے خلیل دے پیر انج لگے ہوئے نے جویں گارے دے اندر پیراں دے نشان لگ جاندے نے، میرے رب نے پتھر دے اندر اپنے خلیل دے قدماں دے نشان رہندی دنیا تک محفوظ کر دیتے ہیں۔ اے حجر اسود بڑی عظمت والا پتھر ہے تے فرمایا قیامت نو گواہی بھی دے گا۔ نبی علیہ السلام جدو مکے آئے نا کہ حضرت عمر رضی اللہ عنہ نے ایک درخواست کی تھی، آقا اے جڑا پتھر ہے نا مقام ابراہیم والا جیتے ابا جی ابراہیم علیہ السلام جی دے کھڑے ہو کے بیت اللہ نو بنا دے رہنے، دل کردہ ایتے 2 رکعت نماز پڑھیے، ہجے باتاں ہو رہی نے تے نبی علیہ السلام فرما رہے نے میرے عمر رب نے مینوں حکم نہیں دیتا، میں رب دی وحی دا پابند ہاں، اے باتیں ہی ہو رہی نے تے رب العالمین دی طرف جبریل آ گئے، آندنے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى،
میرے سونے حبیب علیہ السلام صحابہ نو پابند کر دیو جدو بیت اللہ دے 7 چکر پورے کرنے نے تھے 2 نفل بھی ادا کرنے نے. اے مقام ابراہیم جڑا بیت اللہ دے دروازے دے سامنے پتھر پہ اس جگہ دے قریب جتھے بھی بیت اللہ دے اندر پھر جگہ مل جائے رش دی وجہ تو طواف تو بعد 2 نفل پڑھنے لازم نے اور مقام ابراہیم کو پڑھے جان دائیں بائیں پڑھ لے جان بیت اللہ دے کسے کونے دے اندر بھی پڑھے جان. اللہ تبارک و تعالی دی ذات نے یہ بڑے مقام رکھے نے اور رب دا گھر اینا عظیم گھر ہے بیت اللہ. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ روزانہ بیت اللہ دے اندر اللہ دیاں 120 رحمتاں نازل ہوندیاں نے. اللہ اکبر کبیرہ 120 رحمتاں رب روز نازل فرما دے نے. تے فرمایا اللہ دے نبی جی اے کیویں تقسیم ہوندیاں نے؟ تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ بیت اللہ دا طواف کردا ہے اللہ انہوں اپنی 60 رحمتاں عطا کرن گے. تے جیڑا بیت اللہ دے اندر نماز پڑھدا انہوں 40 رحمتاں ملن گیاں. آقا 40 رحمتاں نماز دا ثواب ہوتے تھوڑا تے طواف دا چوکھا. عمرہ کرن والے اور رب موقع دے وے بیت اللہ دے اندر نفل زیادہ پڑھن دی بجائے طواف زیادہ کرن دا ثواب رب نے زیادہ رکھیا ہے. رحمتاں بھی زیادہ رکھیاں نے. اور تے جاؤ جا کے بیت اللہ دا طواف کرو 7 چکر لگاؤ 2 نفل پڑھو پھر 7 چکر لگاؤ پھر نفل پڑھو. پیارے پیغمبر علیہ السلام دی سنت ہے. آقا 20 باقی 20 رحمتاں فرمایا جیڑا بندہ بیت اللہ چ بہ کے او دے سین چ بہ کے انج ٹکٹکی لگا کے بیت اللہ نو ویکھی آندا ہے اللہ اونوں 20 رحمتاں عطا فرماندے نے. بیت اللہ دے ویکھن دیاں بھی 20 رحمتاں نے. طواف دا ثواب زیادہ رکھیا کیوں کہ دنیا دی اتے کسے مسجد دا طواف نہیں کسے گھر دا طواف نہیں کسے قبر دا طواف نہیں کسے دربار دا طواف نہیں. طواف ہوئے گا تے رب دے گھر بیت اللہ دا ہوئے گا. اس واسطے واحد کارے کلا کارے بیت اللہ جدے طواف دا رب نے حکم دیتا ہے. اس واسطے رب نے رحمتاں زیادہ رکھیاں نے. نماز تے دنیا دی کسی جگہ دی اتے بھی پڑھی جا سکتی ہے لیکن طواف صرف بیت اللہ دا ہو سکتا ہے. لیکن کی کریے اج مسلمان بے دین ہو چکے ہیں. حج کرنے اسی جا کے مکے دے اندر ادھر ایک دربار ہے نوشو پاک اللہ انہاں نو ہدایت دے نشائیاں نو جس دن مسلمان بیت اللہ دا حج کردے نے اے او بزرگ دے قبر دا طواف کر کے دربار دا طواف کر کے اندر جو مکے دے حج دا ثواب ہے سانو بابے دی قبر دا طواف کر کے حج دا ثواب مل گیا ہے. لعنت ایسے اسلام دے ہوتے اللہ دے پیغمبر علیہ السلام دی شریعت نو چھاڑ دیتا ہے. حج صرف مکے دے اندر ہے کسے دنیا دے کونے دے اتے حج نہیں کسے بزرگ دی قبر دی اتے حج نہیں کسے بزرگ دی قبر دا طواف نہیں. اگر رب دے گھر بیت اللہ نو چھڑ کے کوئی آدمی سمجھدا ہے کہ میں فلاں ولی اللہ دی قبر تے جاواں گا حج دا ثواب ملے گا اے دے ابو جہل تو بھی وڈا بے ایمان تے خندیر ہو جائے گا. اونے بھی یہ نظریہ کدے نہیں سی منیا. او بھی آندا سی کہ حج بیت اللہ دا ہی ہوے گا پاویں مشرک سی لیکن او بھی نہیں سی مندا. تے اج کلمہ پڑھ کے جی نوشو پاک ساڈا اج ہو جاندا ہے. اللہ محفوظ فرمائے اللہ اپنے گھر دے اندر حاضری دی توفیق عطا فرمائے. مسلمانوں اپنے عقیدے مضبوط کرو عقیدے تو بغیر نجات نہیں ہونی. حج بیت اللہ دا نبی پاک علیہ السلام دی مسجد دے اندر رب نے جنت دا ٹکڑا بنا دیتا ہے. اللہ انہاں دوواں جگہ دے اوتے اور تیسرا بیت المقدس ہے. سونے حبیب نے فرمایا بیت اللہ دے اندر ایک نماز پڑھو 1,00,000 نماز دا ثواب. مسجد نبی دے اندر 1000 نماز دا ثواب.
اور بیت المقدس کے اندر ایک نماز پڑھو تے 500 نماز دا ثواب اللہ دی ذات نے ثواب رکھنے۔ اللہ ان تینہ کران دے اندر سانو حاضری دی توفیق عطا فرما۔ آخر دعوانا ان الحمدللہ رب